ایہہ مجھ کس پال اے؟ ایہہ جی لیاری اے، سجڑ اے۔ کی ایہدے تھلے؟ ایہدے تھلے جی اوہ کٹا اے پراں بیٹھا۔ ہاں جی۔ کنا ددھ دیندی؟ ایہہ جی 18-20 لیٹر کر جاندی اے، دو ٹائماں دا۔ دو ٹائماں دا۔ ہاں جی۔ السلام علیکم جی، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری، عزیزانِ من۔ تے میرے بھائی دوست ہن ملک ابرار حسین بھٹی، انہاں نوں ملن آئے آں تے ماشاءاللہ انہاں دے ڈنگر ویکھے نیں، مجھاں بڑیاں سوہنیاں نسلی۔ تے میں آکھیا سارے بھراواں نوں ویڈیوز دے وچ وکھائیے۔ تے آپ تاں نہیں ملے، انہاں دے چھوٹے بھائی نیں، کی نام اے تہاڈا؟ گلزار حسین۔ گلزار حسین انہاں دا نام اے جی۔ انہاں نال ملاقات ہو گئی تے آؤ ایہہ مجھاں آپاں ویکھیے۔ آ جاؤ۔ ایہہ ایندا کٹا اے جی۔ ایہہ کٹا اے۔ جی جی۔ بس، بس۔ ٹھیک اے۔ سرفراز حسین بھٹی۔ ہاں جی، سرفراز حسین بھٹی۔ سرفراز حسین بھٹی نیں جی۔ جی۔ محکمہ لائیو سٹاک جی۔ جی، بالکل جی۔ انہاں کول بڑے بڑے بھی نیں جی۔ ہاں جی۔ ایہہ جی۔ ایہہ تقریباً 1 مہینہ ہو گیا اے، آس ہوئی۔ اچھا، آس ہو گئی۔ ہاں جی۔ ایہنوں وی ڈاکٹر صاحب نے بھی رکھیا؟ ڈاکٹر صاحب نے رکھیا۔ ڈاکٹر سرفراز۔ جی۔ ایہہ کوئی نہیں اے جی۔ ہاں جی۔ ایہہ کٹا اے؟ ہاں جی، ایہہ کٹا اے۔ ہاں بھئی، اگے لیا تھوڑا جیہا کیمرہ۔ ایہہ کٹی وی بی the? ایہہ کٹی وی بی the اے، ایہہ اوس مائی دی اے، وی ڈاکٹر ہوراں نے بی رکھی۔ اچھا، ایہہ اوہ پہلی مائی۔ ایہہ نسل کشی ساری ڈاکٹر سرفراز کولوں کرواندے؟ ہاں جی، انہاں دے کولوں کرواندے نیں۔ فون کردے نیں تے اوہ آ جاندے؟ ہاں جی، فون تے ایتھے انہاں نوں فون کری دا، اوہ آ جاندے نیں تے بی رکھ جاندے نیں۔ جو وی معاملات، کوئی وی ڈنگر بیمار ہوندا اے، اوہ ہی ہوندا اے۔ تے ایہہ ددھ کنا کو ہو جاندا اے صبح شام دا؟ ایہہ ددھ ماشاءاللہ جی، ایہہ جیہڑی اپنی کھڑی اے، کوئی 12-13 لیٹر کر جاندی اے، اوہ 18-20 کر جاندی اے۔ ایہہ اپنے کول لیاریاں دو ہی ہن جی۔ ایہہ گائیں سوون والیاں نیں دوویں۔ دودھی نیں؟ ہاں جی، دودھی نیں دوویں۔ بالکل۔ ٹھیک اے، ٹھیک۔ پٹھے پٹھے تے ہور کوئی نال پاندے جے کوئی کھل ونڈا وی؟ ہاں جی، کھل ونڈا وی پاوی دا۔ ونڈا کیہڑی کمپنی دا پاندے؟ ونڈا نہیں، کھل پاوی دی۔ اچھا، کھل۔ ہاں جی۔ ایہہ لیلا وی رکھیا اے؟ ایہہ لیلی اے جی۔ لیلی اے؟ ہاں جی۔ لیلی وکھا۔ ہاں جی۔ آ جاؤ۔ ایہہ گاواں والے دا۔ ہاں جی۔ ایہہ کس پال؟ ایہہ سوون والی اے جی۔ کتنا مہینہ؟ ایہنوں مہینہ اٹھواں جی۔ اٹھواں؟ ہاں جی۔ پھگن دے چھیکڑاں چ۔ اچھا، پھگن چ سوندی اے۔ ہاں، چھیکڑاں جا کے سوندی اے۔ ایہہ دوویں کٹھیاں۔ اکٹھیاں نہ تک بڑیاں جانا۔ ایہہ بیٹھ جائیے۔ ایہہ دوویں کٹھیاں سوندیاں۔ اچھا۔ ہاں جی۔ اوہ گاں تے ایہہ ویہڑ۔ ایہہ دوویں کٹھیاں۔ ایہہ تے کرے نا آپ۔ ویہڑ وکھا۔ تسی تھوڑا جیہا انج ہو، میں نوں ویہڑ نوں کلی کڈھے نا، اینوں ایں کر کے وکھاویں نا۔ ڈاکٹراں توں چلیاں آئیاں۔ اوہ مڑ کے لاندے نیں۔ تھن تھن کالا سوں۔ ہاں، تھن کالا سوں۔ چنگی ویہڑ اے، ایہہ وی انہاں ہی بی رکھیا ڈاکٹر صاحب ہوراں نے۔ ڈاکٹر صاحب نے؟ ہاں۔ ایہہ کھڑی ویہڑ، ایہہ وی اوہی رکھیا۔ ایسے گاں دیاں نیں دوویں۔ اچھا، ایس گاں دیاں۔ ایس گاں دیاں نیں ایہہ دوویں۔ ہاں، چلا۔ اودوں دی شے لیا کے بنا۔ ایں تھوڑی جیہی اگے ٹورو ہاں گلزار۔ دوواں پاسوں بنا لو۔ وی ڈاکٹر صاحب کمال دے رکھدے نیں۔ کمال دے۔ اوہ ویہڑ کھڑی، اوہنوں ویکھو۔ بڑا زوم کر کے جیویں نہیں، اوہ نیڑے کر کے وکھا۔ اوہ وچھی تے کریں شعیب کیمرہ، اوہ والی تے۔ سائیڈ توں لوو کوئی نا۔ ایہدے اک پاسے تے۔ ایتھے۔ ایہہ ماشاءاللہ جی ودھانیاں تاں اللہ پاک نے ہوندیاں نیں، بنانیاں بندے دے آودے وس ہوندیاں نیں۔ بالکل۔ چنگے بی رکھائے ہون۔ جی۔ تے نسلی گاواں بن۔ ہاں جی، ایہہ دوویں ایہدیاں۔ ہاں۔ ایس گاں۔ پٹھے پُٹھے جیہڑے نیں۔ ہاں جی۔ ایہہ فیڈر لایا ہے جی؟ جی، فیڈر لایا ہے۔ ہاں، چنگا پکا کم کیتا جی۔ ہاں، پڑچھی والا ہے۔ کم سارے پکے کیتے۔ ہاں، نہیں، ایہہ کم سوہنا پکا ہویا ہے۔ ہاں جی، ایہہ پڑچھی ہن جاندی نہیں۔ نہ مکن والی۔ مکن والی نہیں۔ ایہہ فیڈر تے کنا کو مڈھ سکدا جی، اک ٹائم دے پٹھے کتردے جی؟ ایہہ جی تقریباً 4 لیٹر دی کینی نال کوئی 25 کو دن نکل جاندے۔ 25 دن۔ ہاں جی۔ چلو، چلو۔ جی۔ نہیں، رات نوں اندر اوہدے جگہ بنائی ہوئی۔ دو ایتھے ہوندے نیں، باقی اوہدے اندر اسی جگہ برانڈا بنایا ہے، اوہدے اندر لے جاندے۔ ایہہ دو لیاریاں ایتھے ہوندیاں نیں، ایہناں نوں کھل بندا راتی پا۔ ٹائم کیہڑا ہوندا سیالی دے ہے۔ تے اج ماشاءاللہ دھپ وی نکلی ہوئی ہے۔ تے ڈنگر وی سدھے ہوئے کھلے نیں۔ ہالی تو کوئی 10 ادھا گھنٹہ رک جاؤ تے ایہناں نوں کوئی رجا رجو کے۔ ہاں، نہیں، رجے۔ نہیں، سیریس۔ ہاں، اوہ گل تاں ٹھیک ہے۔ چلو۔ ہاں جی۔ ابرار آوے گا تے فیر ملاں گے دوبارہ آ کے، ہیں۔ ٹھیک۔ چل، برسیم تاں ہے تے اوہ گھاہ جیہڑا پیا سی ٹوکے آنی۔ ہاں جی، ایہہ گڈیا ہویا جی، ایہہ رائی گراس ہے جی۔ اچھا، ایہہ رائی گراس ہے۔ ہاں جی، ایہہ رائی گراس ہے۔ ایہنوں ڈنگر کھاندے وی شٹالے نالوں زیادہ نیں۔ اچھا۔ دوسرے نمبر تے ایہدا ایہہ ہوندا ہے، ایہہ اوہدے نالوں تیار وی جلدی ہو جاندا ہے۔ اچھا۔ تے ایہدے وچ دُدھ وی ماشاءاللہ صحیح ہے جی۔ اچھا۔ ڈنگر موٹے وی ہوندے نیں ایہدے نال۔ موٹے وی ہوندے نیں۔ ہاں جی۔ ایہہ اسی آپاں گڈیا۔ ایہنوں فیر اوہ برسیم دے وچ ہی کتردے جے؟ ایہہ نہیں، ایہہ علیحدہ وی کتر دیوی دا، برسیم دے وچ وی کتر دیوی دا، اوہ کوئی نہیں ٹینشن جی، ایہہ بھاویں جیویں پا دیوی۔ تے کوئی ایہہ کتھوں لیاندا اوہ رائی گراس دا؟ ایہہ رائی گراس دا ایہہ بی we doctor صاحب ہوراں کول آندا سی۔ اچھا، ڈاکٹر سرفراز حسین بھٹی کول۔ ہاں جی، ایہہ اوہناں کول آندا سی۔ بی وی رکھو، نسل کشی وی جانوراں دی کرو۔ نسل کشی وی، اوہ سارا کچھ ہی۔ تے ساڈی کاشتکاری وی تسی کرو۔ کاشتکاری وی تسی کرو، کوئی رولا ہی نہیں۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ ڈاکٹر صاحب نال تے تہاڈے ماشاءاللہ بڑے تعلق ہن۔ ہاں جی، بالکل۔ ایہہ وکھاؤ جی، ایہہ رائی گراس۔ ہاں جی، ایہہ مینوں تقریباً ہو گئے نیں کوئی 8 دن ہو گئے، 7-8 دن اینوں ایہہ وڈھیا۔ اچھا۔ اوتھوں شروع ہویا جی، اوہ ویکھو اتنا اتنا ایہہ ہو وی گیا۔ ہالی اینوں پانی نہیں دوبارہ لایا۔ جدے مرغیاں ہن پرلے پاسے، ایہہ تے وڈے نیں۔ ہاں، تے 8 دناں دے وچ ہی جیہڑا ہے۔ 8 دناں دے وچ وچ ایہہ ویکھو۔ لو تیار ہو گیا۔ ہاں جی۔ ہیں؟ ہالی ایہہ ہن اج وڈھیا جی۔ ایہہ ہن وڈھیا جی۔ کولا وی۔ ہاں جی، بالکل، کولا وی۔ اک کلے چ کنا بی پایا سی ایندا؟ سیر کنال۔ ایہہ سیر کنال 8 کلو پوندا ہے جی۔ 8 کلو؟ ہاں جی، کلے وچ 8 کلو۔ جتنا برسیم دا پوندا، اتنا ہی ایندا وی پوندا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ایہہ کی بھا لبھیا؟ ایہہ 1500 نوں کلو ملدا ہے جی۔ 1500 نوں کلو؟ جی۔ ایہہ اگے آؤ، ایہہ ویکھو۔ ہاں، ایہہ وچے نا پٹھیاں دے کماد وی کتر لیا، رائی گراس وی، برسیم ہے، برسیم سارا۔ کماد وی مکس کر کے کتر دیوی ہے۔ ہاں جی۔ ہاں، کیلے دے پودے نیں۔ ہاں جی، کیلے دے۔ لگدے نیں تے فیر پھل پھل پاندے جی؟ جی، پاؤ۔ اچھا۔ جی۔ چلو، ہن جدوں پھل پاؤ گے، جی، اسی تہاڈے کول کھاون وی آواں گے۔ جناب۔ کوئی مسئلہ ہی نہیں، ساڈے بھائی ہوئے، کیہڑی گل ہے۔ ٹھیک ہے جناب۔ جی، ٹھیک۔